باطل سارا مر گیا، حاجی ناصر صاحب مر گیا ایک ہی لمحے میں وہ باطل سارا. دوبارہ کہنے لگا مر گیا ایک ہی مر گیا ایک ہی لمحے میں وہ باطل سارا. سرو پہ جانا لے سنیو ذرا ہاتھ کھڑا کر کے استقبال کرنا. اے حسین ابن علی، اے حسین ابن علی، حسین ابن علی، آج بھی زندہ لوگ حسین ابن علی، آج بھی زندہ لوگ عظمت آل نبی بھول نہ جانا لوگو. جب فرشتہ اجل سنی کا عقیدہ پوچھے کہ سنیاں نے کی کہنا یہ گدائے در زہرا ہے تانا لوگو، یہ گدائے در زہرا ہے بتانا لوگو، یہ گدائے در زہرا ہے بتانا لوگو. کون مولا حسین اپنے گھر دے اندر بچپنے دے اندر روئے نے میرے آقا گزر دے رون دی آواز سنیے. میرے نبی پاک سیدہ دی دہلیز تے جا کے فرمانے زہرا بیٹی حسین کیوں رویا؟ عرض کر دیاں نے بچے روئی پہ دینے. میرے نبی پاک نے فرمایا تبرانی دی حدیث ہے، فرمایا ان بکا الحسین یؤذینی، فرمایا فاطمہ میرے پتر نو رون نہ دیا کر، اے روے مینوں تکلیف ہوندی ہے، اے روے مینوں تکلیف ہوندی ہے. نبی دے گھر وچ حسین روے، سہنے فاطمہ وچ حسین روے، میرے آقا نو تکلیف ہوندی ہے. پھر جدوں پانی بند کیتے گئے مدینے وچوں میرے حسین پیر نکلے، مکے وچوں نکلے، پھر سات نو پانی بند کیتا گیا. لوگو کل دی آن علی رات پھر کربلا دے میدان چ آ گئی. ٹیبل ٹاک دونوں طرفوں ہوندی رہی مگر کسے پاس سے نتیجہ نہیں لگیا. میرے امام علی مقام 9 محرم الحرام ظہر دے ٹائم آپ نے اپنا نیزہ زمین گڑے ہوئے، نال سر اقدس دی ٹیک لگائی ہوئی ہے. خواب دے اندر نانا جان ملن، عرض کر دینے نانا جان میں تے کربلا پہنچ گیا ہوں، نانا جان میرے بچے بھی پیاسے نے، میرے نانا جان حسین توڑے زیارت کی تیئے دے اطمینان نصیب ہوئے. میرے حضور فرما دیں حسین جلد ملاقات ہوئے گی. انی دیر ہوئی سواریاں دے قدمہ دی آہٹ سنیے. میرے امام علی مقام حضرت غازی عباس نو بلایا، آپ نے فرمایا علی اکبر بیٹا تسی بھی آؤ، جناب وہب بن عبداللہ تسی بھی آؤ. 20 گھڑ سواراں دا لشکر دے کے آپ نے عمر بن سعد دی طرف بھیجے، فرما جاؤ انہاں نو آکھو اج دی رات سانو مہلت دیو، اللہ رسول نو یاد
یاد کر لویے مزید یاد کر لئیے پھر کل جدو صبح ہوئے گی دیکھی جائے گی میرے امام دا قافلہ گیا ہے انہاں نال طے پا گیا ہے پھر 9 دا دن گزر گیا گو 10ویں دی رات آ گئی ہے رات عشاء دی نماز تو بعد امام علی مقام اولاد جعفر نو بلایا اولاد عقیل نو بلایا آپ نے سب خیمے وچ اکٹھے کر کے وہب بن عبداللہ نو بلایا حبیب ابن مظاہر نو بلایا سب نو بلا کے فرمایا میں اپنے نانا جان دے نال کوئی شکایت نہیں کراں گا جڑے جانا چاہتے ہو جا سکتے ہو میں اپنے نانا نو رضا ظاہر کراں گا وہب بن عبداللہ قلبی کون وہب بن عبداللہ قلبی کربلا دے قریب انہاں دا گاؤں ہے جدو کربلا دا قافلہ امام دی قیادت وچ پنڈ دے باہروں گزریا انہاں دی امی دا نام قمر النساء ہے قمر النساء بول کے کیا نہیں ہے وہ وہب بن عبداللہ جی امی میرا بچہ پنڈ دے باہر ایک قافلہ پیا گزردا ہے سنے انہاں دے پتر بڑے پیارے نے انہاں دیاں شکلاں بڑیاں نورانی نے نورانی چہرے نے میرا پتر ذرا پتہ تے کر کے آ کتھوں آیا قافلہ وہب بن عبداللہ قلبی اپنے گاؤں دے باہر والے راستے تے گئے نے پتہ لگیا حسین ابن علی نے اے حسین دے بھائی نے اے شہزادہ علی اکبر حسین دا بیٹا ہے ہم شکل رسول ہے آ کے امی جان نو دسیا امی مدینہ طیبہ تو مسافر پہ گزر دینے میں سنیا سیدہ زہرہ دی اولاد ہے علی مولا دی اولاد ہے نبی دا نواسہ گزر رہے حضرت قمر النساء آپ فرما دیاں میرا پتر پھر لیٹ نہ کر اے سیدہ بطول دے پتر نے چل میرا بچہ تو بھی تلوار لے اسے مشکل وچ ہونگے وہ اگے اگے چلنا ہے وہب بن عبداللہ دی شادی نو 16 یا 17 دن گزرے نے اپنی بیوی نو الوداع کیا ہے الوداع کہہ کے فرمانے نے جے رب مہلت دیتی پرت کے آواں گا نہ دیتی نبی دے پتراں تو قربان ہو جاں گا اوہی وہب بن عبداللہ نے جنہاں نے 10ویں دی رات خیمے دے اندر کھڑیاں ہو کے اولاد جعفر تو بھی پہلے اولاد عقیل تو بھی پہلے امام دے قدموں وچ عرض کی تھی آقا حسین میں انہیں تیر چلاواں گا دشمنہ دی کمر وچ تیر توڑ دیاں گا نیزے توڑ دیاں گا جے میرے کلو تیر تے نیزے مک گئے پھر میں کمان ماراں گا جے میری کمان بھی ٹوٹ گئی آقا حسین میں زمین تو چک چک کے پتھر انہاں یزیدیاں نو ماراں گا تے انہاں نو دساں گا تسی یزید دے نال میں نبی دے پتراں دے نال اکبر بیٹا جی بابا فرما دیوا بند کر دے مت کو شرمندگی تو نہ جائے مگر علی دے پتران کون چھڑنا سے تیار ہوئے تاجد دے ٹائم پھر دیا جلایا وکھیا تھی کوئی گیا نہیں سارے ہی ہاتھ بننے ہوئے فجر دا ٹائم ہویا 10ویں دی صبح آئی سحری ویلے چڑیاں بولن آواز حسین نے ماری مدینے دے مسافر تپدی ریت تے اج 8 دن ہو گئے نے بیٹھے ہوئے نے فجر دا ٹائم لو دے تھپیڑے اوویں چل رہے میرے امام فرماندے نے اکبر او میرا ہم شکل رسول بچہ سنا دے اذان اذن یا علی اکبر سحری ویلے
چڑیاں بولن آواز حسین نے ماری علی اکبر پتر اذان سنا دے اج جگ تو جان دی واری ریت دے ذریعت کھلو کے ہم شکل رسول میرے پیر علی اکبر اذان دیتی ہے سکینہ نو نانے دا شہر یاد آ گیا مدینہ یاد آ گیا سکینہ خیمیاں وچ دوڑ دیئے پوچھ دیئے پھپو امی کاش میری بہن سگرا بھی ہوندی اج کناں نال ویر دی اذان سن لیندی میرے بھائی جان دی بولی سن لیندی پراواں نو پینا نو بڑی اڈیک ہوندی ہے میرے ویر آن گے ویر لیٹ ہو جان ابو نو شکایت کر کے آندیاں نے ابو جی خیر ہوئے میرے ویر آئے لئی اور پترہ نو پردیس کلنا لو تو انو تے امید ہوندی ہے پترہ سال پچھوں آ جانے پر سکینہ نو پتہ ہے اج اکبر نے آخری اذان دے دیتی ہے حضرت ام لیلہ علی اکبر دی امی رو رہی ہے انجام تو باخبر نے بے خبر نہیں میرے امام نے نماز پڑھائی ہے نماز تو بعد کوفی لا یوفی پھر ایک واری تکرار ہویا پھر میرے امام علی مقام دے حکم دے مطابق نظرانہ عقیدت پیش کرنا شروع ہو گیا غلام نظرانہ عقیدت پیش کر رہے کبھی وہب بن عبداللہ قلبی کبھی حبیب ابن مظاہر کبھی جناب والا حضرت حر اپنی جان دا نظرانہ پہ دینے اولاد جعفر اپنی جان دا نظرانہ اولاد عقیل اپنی جان دا نظرانہ غازی عباس اے سارے بھیراواں اپنی جان دا نظرانہ پیش کیتا ہے غازی عباس تو بعد حضرت علی اکبر نے امامہ شریف پہنے ذوالفقار حیدری پکڑی ہے عرض کرتے ہیں ابو جی میں بھی اجازت دیو امام نے فرما علی دا پتران روک دا نہیں اجازت دیاں گا ہاتھ پکڑیا خیمے بھی چلے گئے فرما مل لے پھپینو پوئے امینو سلام کے گودج پتران دے لاشے رکھ کے بی بی رون دی پئی ہے جدوں پتیجے نو ویکھیا ہے اور جدوں پہنا پراواں دی اولاد ویندیاں ہیں انہاں نو اپنے غم بھول جاندے نے دکھ بھول جاندے نے سیدہ زینب اٹھ کے کھڑیاں ہویاں نے فرمانیاں نے وفادار بھتیجا بولتے سی میں چملا زلف عظیم تیری میں نو اپنے بچے بھی یاد رہنے نے پر نہیں بھولنی تصویر تیری اکبر بولو پوئے امی میں بھی اجازت لین آیا ہوں الوداعی سلام پہ کہنے نے کدی شہربانو پاک نو مل دینے کدی حضرت ام قضائیہ نو مل دینے کدی جناب ام اسحاق نو مل دینے یہ آپ دیاں سب امیاں نے مگر حقیقی امی جان سیدہ ام لیلہ نے ام لیلہ دے خیمے حضرت اکبر داخل ہوئے حضرت زینب فرمانیاں نے اٹھنے لیلہ پتر سینے نہ لگا لے پھر بچہ نظر نہیں آئے گا پھر پتر نظر نہیں آئے گا حضرت ام لیلہ نے پتر سینے نہ لگایا ہے ہاتھ چم دیاں نے پتر دا متھا جو دیاں نے ماما پترانو کے جو پیار کر دیاں نے اور پتر سمجھدا ہے ماما پترانو کی میں الوداع کہہ دیاں نے پر حضرت ام لیلہ نو پتا ہے ام
میرا اکبر پرت کے نہیں ہونا لیلا فرماؤندیاں نے اکبر جدو مینوں تیری جدائی ستائے گی اکبر میں پتر کتھوں تلاش کراں گی اپنے بچے نو کیویں بلاواں گی عرض کردے نے امی جان میرا خون آلود کرتا ابو نو کہہ کے منگوا لیا جے تو میں قربان ہو جاں امی میرے کرتے نو کھانا لا کے تسکین دے لی الوداعی سلام کہہ کے میں تو باہر نکلے نے حضرت سیدہ سکینہ ویر دا پلہ پکڑے آئے عرض کر کے سکینہ عرض کر دیئے اکبر ویر مینو تے مل لیائی امی نو بھی مل لیائی ابو زینب نو بھی مل لیائی ذرا میرے بھائی جان زین العابدین بھی مل لے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں شہزادہ علی اکبر سیدنا زین العابدین نو جفا ماریا فرمایا لے ہو یار حوالے رب دے اتے میلے سے 4 دن حضرت سیدہ پاک بھائی دے نال نے جدو سب نو مل لیا تے فرماندیاں نے علی اکبر ویر مینوں نہیں ملو گے بہن نو سینے نہ لگایا دستے شفقت رکھے فرما سکینہ کوئی آخری گل کرنی ہوئے تے پائی جنرل کر لیا عرض کر دیا نے آقا اے میرے بھائی جان میں تے الوداع کر رہی ہوں پر یاد رکھنا علی اکبر میری باجی مدینے وچ اڈیک دیئے کہندی ہوئے گی سب پردیسی وطنی آئے اکبر تو بھی موڑ مہارا وعدہ کر کے ماں جایا میریاں لین نیاں سارا تسلی دیتی علی اکبر فرماؤں دیں میری بہن نو الوداعی سلام پھپو جدو مدینے جاؤ سلام کہہ دیا جے بڑی استقامت دے نال سواری تے سوار ہوئے لیں امام نے خود سوار کروایا ہے پھر میدان کارزار وال علی دا پتر نکل جائے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے جا کے یزیدی لشکر للکارے حضرت علی اکبر پاک نے عمر بن سعد نے طارق بن اشعث نامی شامی پہلوان ہے انہوں بول کیا علی دا پتر ہے گاں دفاع ہوئے دا تیرا نا ہے جا کے لڑ انہیں کیا میں بڑا بڑا نام رکھنا ہوا انہیں کیا تو جڈا بھی نام رکھنا ہے تین پتہ نہیں یہ علی دا پتر ہے انہیں کیا میں نہیں جانا انہیں اپنا بیٹا بھیجیا حضرت علی اکبر نے ٹکڑے کر دیتے انہیں دوجا بیٹا بھیجیا حضرت علی اکبر ٹکڑے کر دیتے انہیں تیجا بیٹا بھیجیا حضرت علی اکبر ٹکڑے کر دیتے انہیں چوتھا بیٹا بھیجیا حضرت علی اکبر ٹکڑے کر دیتے انہوں آخر آپ ہی غیرت آئی اٹھ کے آیا کہ امام علی اکبر فرماندن الحرب و خدا دیتے ہیں اپنے کوڑے دی ذہن سے وہ کھلیا وہ تھلے جھکیا امام نے تلوار ماری صرف انہیں ٹکڑے نہیں کیتا وہ دی سواری دے بھی ٹکڑے کر دی استقامت نہ لڑے نانے دے دین میں استقامت نہ بلند غیرت نہ بلند شان نہ بلند زبان لکڑی دی طرح خشک ہو گئی واپس خیمے تک آئے بابا ایک گھٹ پانی مل جائے فرمایا آ میرے پترا آج تین وہ زبان چسانا ماں جڑی زبان میرے منہ دے وچ محمد مصطفیٰ نے رکھا جدو باپ نے اپنے پتر دے منہ وچ زبان رکھی ہوئے گی پائیاں لیو پراماں لیو اولادہ لیو غور تے کرو
جدو خشک زبان امام علی اکبر دے منہ دے وچ میرے امام نے رکھی ہوئے گی کائنات تے ایک باری زلزلہ نہیں آ گیا. پھر امام نے زبان چسائی فرما اکبر الوداع. عرض کر دینے ابو جی دعا فرمانا. فرما نبی دا پتر علی دا پتر دعا تیرے نال. امام گئے محکم بن طفیل کمینہ سنان بن انس انہاں سارے انہوں 500 دا لشکر دے کے عمر بن سعد نے بھیجیا کلے حضرت علی اکبر واسطے. ایدے بھی 500 تے ایدے بھی 500. علی دا پتر کدی ایدے تلوار چلاندہ ہے کدی ایدے تلوار چلاندہ ہے. آپ نے کئیاں نو واصل پھر نار کیتا. آخر کار عمر بن سعد آندہ ہے چاروں طرف تو تیر تلوار چلا دے. پھلا نلو نرم بدن حضرت علی اکبر لے جسم میں تیر لگ دینے نیزے لگ دینے برچیاں وج رہیاں نے. ایک ظالم نے ایسی برچی ماری آپ دی کمر دے اندر آپ زمین تے آ گرے نظرہ بدل گئیاں. اس سے وقت خون سارا بہ گیا. بول کے فرمان دیں یا ابتاہو ادرکنی ابو حسین دوڑیو ابو جلدی آئیو. خیمے دی اوٹے بہن بھی دیکھ رہی ہے پھپھو امی بھی دیکھ رہی ہے. امام دوڑ کے گئے نے حضرت علی اکبر زمین تے گرے ہوئے. میرے امام نے اپنے پتر دا برچہ پتہ کہ نہیں کھچیا. ایدو میرے لوگ برچہ 18 سالان دے جوان دے جسم میں کھوبیا ہوئے. آپ نے ایک گوڑا ریت تے بودا ماریا تے دوجہ بیٹے دے جسم نہ لا کے جدو کھچیا نا سارا گوشت بار آیا. تے مدینے علمو کر کے حسین فرماندے نے نانا جان میرے دادا ابراہیم نو بلاؤ. اونا پتر ذبح کر لگیا پٹی بنی سی تیرے حسین نے پٹی نہیں بنی. امام نے پتر دے برچہ کچیا تے آخری سانسا نے. امام فرماندے نے علی اکبر آخری وری ابو تے کہہ کے بلا لے. حضرت امام علی اکبر نظر نہ نظر ملی. آپ نے فرمایا کوئی خاص آخری ہوئے میں نبی دا بیٹا ہوں. عرض کر دینے ابو جی مینو باجی سغرا دی جدائی کھا گئی. امام نے 2 انگلیاں کیتیاں. فرمایا دیکھ انگلیاں دے سینٹر نظر ماری بہن مدینے دے راہ چڑیک دیئے. عرض کر دیئے ابو نہ اکبر آیا ہے نہ قاسم ویر آیا ہے. حضرت علی اکبر بیتاب ہے. آپ نے سینے نل پتر لگایا ہے. روح کفس انصری تو پرواز کر گئی. اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. جدو جوان پتر دا لاشا چکیا ہے آقا حسین فرمانے نے اکبر ہون تے تیرا چاچا غازی بھی کوئی نہیں تیرے ابو کلی نے کہنو لابدین او ویر نو اٹھاؤ. لاشا اٹھا رہے نے جوان پتر دے قدم زمین نہ لگ دینے. امام فرمانے نے زینب تے سکینہ تھوڑی دیر بعد تسی آپ ہی زیارت کر لیا جے. کربلا دے میدان دے اندر خیمیاں دی اوٹ تو ڈاچی اسوار ڈاچی دھڑاندہ ہویا آیا. امام فرماؤں نے رکھا کہ میرے بچیاں دا جسمی کہ میرے پراواں دے لاشے نی کونے میں مدینیوں آیا انہوں ملنے حسین نو ملنے. فرمایا میں حسین تینو کنے ٹورے آئے. آدھا آقا حسین تیری وچھڑی ہوئی تھی لاکا صد بن کے آیا اے خط لے کے آیا. امام نے خط پکڑے آئے لاشا اکبر دے آئے خط کھولے آئے. امام فرماندے
اوے بولو میری وفادار بچھڑی ہوئی تید اویرا حضرت آپ سنایا سن آواز حسین آقا دی لاشے اکبر تو اے آواز آیا معاف کری میری ماں جائی